اللہ دے ولی جڑے حدیث پڑھا چاہے کونی چاہیے سنو جناب والا مشکات شریف دی حدیث پاک کے آمنہ دلال محبوب رب ذوالجلال صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رب شعث مدفون بالابواب لو اقسم علی اللہ لا برا فرمایا اللہ دیو سوے دوست بین رب شعث مدفون بالابواب تواڈے دروازے دے خیرات منگن واسطے آنے لیکن کپڑے پھٹے پرانے دیکھتے تساں کو بھجا چھڑیں دے خیرات نہیں دیں دے تساں لیکن توجہ فرماؤ فرمایا انہاں بندیاں دی شان دے تے غور کرو انہاں دا مقام کیا ہے جنہوں کو تساں خیرات نہیں دیں دے نبی علیہ السلام نے فرمایا لو اقسم علی اللہ لا برا فرمایا انہاں دا مقام پوچھنا تا اللہ دی ذات کنوں پوچھو اے بندے اگر اللہ دی ذات دے تے قسم کھا دیں کہ اے اللہ فلانا کمی میں کر دے نبی علیہ السلام نے فرمایا اللہ انہاں دے منہ وچوں نکلی ہوئی گال کو پورا فرما چھوڑیں دے